گن لوو۔ تے ایہہ وی گن لو۔ 20,000۔ ٹھیک ہو گیا، تہاڈا کلیئر ہو گیا۔ ایہہ جاندیاں تساں کوئی، ایہہ اوہدے وچ حساب دے وچ نہیں۔ ایہہ تسی اپنا جاندیاں کوئی چاہ شاہ پینی، مٹھیائی شٹھیائی کھائی ہے۔ لو جی، الحمدللہ مسجد دا جیہڑا کلین ہے، ایہہ مکمل ہو گیا۔ ابرار بھائی، تہاڈا شکریہ۔ ناگرہ صاحب، اللہ پاک تہانوں ذرا سلامت رکھے۔ ایہہ سارا مکمل ہویا، کلین والا کم مکمل ہو گیا۔ ہن پچھے ایہدے نال جیہڑا کم رہندا وے، ایہہ تے پیمنٹ وی ہو گئی، کلیئر we ہو گیا، کلین وی مکمل ہو گیا۔ مبارک ہووے تساں میرے اُتے بڑا کم کر چھڑیا۔ اصل چ اڈیکدے رہے آں تہانوں۔ ہاں تے سناؤ، ساری خیر خیریت؟ السلام علیکم۔ اللہ بس جزا دے۔ جنہوں رب چن لے جی۔ اللہ جزا دے بس۔ دراصل اگے قاری صاحب وی پئے گل کردے سن۔ جی جی۔ بندہ ایہہ سوچدا ہے کہ میں ایس کم دے وچ حصہ نہیں لینا۔ مثال دے طور تے اک بندہ آہندا ہے، میں نماز نہیں پڑھدا۔ اک علماء ثاقب رضا مصطفائی صاحب نیں، اوہناں کولوں میں سننا ہاں، پئے آہندے نیں بھئی توں کون ہونا ایہہ آکھن والا کہ میں نماز نہیں پڑھدا؟ اوہ تینوں اپنے سامنے کھلارنا ہی نہیں چاہندا۔ کھلارنا ہی نہیں چاہندا۔ اوہ ناراض ہے تیرے نال۔ تیرے نال ناراض ہے، تیرے کول۔ اوہ غصے وے تیرے تے۔ تیری جاں نیت نہیں پاک، تیری کمائی نہیں پاک، تیرے کپڑے نہیں پاک، توں اندروں صاف نہیں، اوہ تینوں گندے نوں اپنے سامنے، پلیت نوں کھلارنا نہیں چاہندا۔ توں آہنا میں نماز پڑھدا نہیں، تینوں توفیق ہی نہیں اوہ دیندا۔ توفیق نہیں۔ مسجد اج کلین پیا ہے۔ پیمنٹ تہاڈی کلیئر ہو گئی جی؟ جو بقایا جات ہن سب مکمل ہو گئے۔ کوئی رہندا تے نہیں پیسہ؟ الحمدللہ، اللہ دی ذات دا کروڑاں واری شکر ادا کرنے آں کہ اللہ پاک دی ذات نے سانوں اس کم واسطے ذمہ داری دتی۔ ورنہ ساڈے توں علاوہ، میں اپنی گل کرنا کہ اللہ پاک دی ذات نے بڑے بڑے صاحب عقل وی، بڑے صاحب شعور وی، تے جے مینوں اللہ پاک نے اس چیز دے وچ اگے لایا تے فیر اللہ دا شکر ہی ادا کرنا ہے نا جی۔ باقی قالین مسجد دا مکمل ہویا ہے۔ ابرار بھائی، تہاڈا شکریہ۔ ناگرہ صاحب، اگے ایہہ دروازے مسجد دے جیہڑے نیں، رہ کی گیا وے، ایہہ تن دروازے نیں۔ اسے طرح واش روماں دے صرف چار دروازے نیں، یا ایہہ کھڑکیاں نیں۔ ہاں جی، کھڑکیاں نیں۔ ایہہ اپنا دو کھڑکیاں نیں، اک دروازہ ہے، یا قرآن پاک رکھن واسطے شیلفاں نیں، اوہناں دا ناپ سائز ہو گیا جی۔ منڈا سائز لے گیا۔ انشاءاللہ 3-4 دن تک دروازے وی لگ جان گے، کھڑکیاں وی لگ جان گیاں۔ پچھے سپیکر رہ گیا اذان واسطے، تے فیر اللہ خیر کرے مسجد دا افتتاح ہو جاندا۔ نبی حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اور حضرت اسماعیل علیہ السلام جدوں خانہ کعبہ دی تعمیر کیتی نا، تے دعا کردے نیں، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، کہ قبول کر لے۔ اوہ قبول کر لے تے بڑی گل ہے۔ اور میں آہنا واں کہ ایہہ اوہدی ذات دا بار بار شکر ادا کرنا چاہیدا ہے کہ سانوں ایس دور دے وچ پیسہ کنجراں تے سٹن دی بجائے، سینمے ویکھن دی بجائے، تھیٹر ویکھن دی بجائے، ویاہواں دے اُتے نوٹاں دی برسات کرن دی بجائے حق حلال دا پیسہ اوہدے حق حلال دے کم دے اُتے ہی خرچ ہوندا پیا۔ ایہدے نالوں وڈی ہور، میں آہنا واں جیہڑے بندے انج فضول خرچی کردے نیں، یقیناً یا اوہناں کتوں لٹ کے لیاندا ہوندا ہے، ٹھگ کے لیاندا ہوندا ہے، حرام کمایا ہوندا ہے۔ حلال دی کمائی حلال پاسے لائیے تے دل نوں سکون دا۔ بھائی عبدالصمد، ہاں۔ ساڈا 100 روپیہ کتے ڈگ پئے نا، 1000 روپیہ ڈگ پئے نا، تے گھمن صاحب، اوہ سوچی دا۔ ماموں جی اصغر ڈی ایس پی نیں، گھمن صاحب، ماموں جی اشرف نیں، قاری سعید اعوان صاحب نیں، میرے نانا جی چوہدری انور لمبردار، گھمن صاحب، میاں عبدالصمد صاحب نیں، بھاجی ہوری جنہاں نے ساڈا ایہہ کم کیتا۔ جناب دا ناں جی؟ سید ذوالفقار علی۔ سید ذوالفقار، او تہاڈیاں جتیاں نوں سلام جی، سید جناب۔ تے اسی ایہہ ساریاں دا شکریہ ادا کرنے، اوہناں ساتھیاں دا وی شکریہ ادا کرنے جیہڑے کمنٹ دے وچ اک چنگی دعا ہی لکھ دیندے نیں۔ تے اللہ پاک دی ذات ساڈا ایہہ قبول فرماوے۔ ٹھیک ہے جی، دعاواں چ یاد رکھیو۔ اج تاریخ ہو گئی ہے 22 اکتوبر سن 2025، دن بدھ دا، تے 2:30 the time ہو گیا دوپہر دا۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال، فی الحال اجازت دیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم۔